ہن میں آخر تے درخواست کراں گا، ڈاکٹر نبیلہ رحمان صاحبہ چونکہ اج موجود نہیں، اوہ جھنگ گئیاں ہوئیاں نیں، اوہناں دی غیر موجودگی دے وچ ساڈے ڈائریکٹر شعبہ پنجابی، Institute of Punjabi and Cultural Studies، محترم پروفیسر ڈاکٹر نوید شہزاد ہوراں دی سیوا وچ درخواست ہے، تشریف لیاؤ اور آن والے مہماناں دا شکریہ ادا کرو اور اپنے وچار وی سانجھے کرو۔ پروفیسر ڈاکٹر نوید شہزاد۔ ٹائم بہت تھی گئے۔ میں سمجھدا کہ مزید گال بات جیہڑی ہے، اوہدا کرن دا کوئی جواز کائنی۔ میڈے ملتان وچ آہدن کہ سجن آون اکھیں ٹھرن۔ سو میں وی اج ایہو آہداں کہ سجن آون اکھیں ٹھرن۔ جیہڑی گال کیتی گئی ہے خواجہ فرید سئیں دے حوالے نال، میں سمجھداں کہ جیہڑی ریت شروع تھئی ہے بابا فرید توں اور ول آ تے ختم تھئی ہے خواجہ فرید سئیں تے، ایندے حوالے نال اگر ایہہ آکھیا ونجے کہ خواجہ صاحب جیہڑی پنجابی صوفی روایت ہے، انہاں دی شاعری اوندا ایبسٹریکٹ ہے، تے اوہ غلط نہ ہوسی۔ اور ایہو جیہا ایبسٹریکٹ ہے جیندے وچ صرف دھرتی نال پیار تے ہے، چولستان وی بلیندا کھلا ہے اوندے وچ۔ بیا ایندے وچ تساں ڈیکھسو کہ وحدت الوجود دے نال وحدت الشہود جیہڑا ہے، اوہ وی میکوں کئی انہاں دا کلام جیہڑا مصرعے ہن ایہو جیہے ہن جیندے وچ تساں وحدت الشہود جیہڑا ہے اوہ بلیندا کھلا ہے۔ سو میں سمجھداں کہ جیہڑی پوری ہک روایت ہے پنجابی صوفی شاعری دی، اوہ انہاں دی شاعری وچ نمایاں ہے۔ ایہو سوچن والی گال ہے کہ ول اساں کلے کلے، ول اساں جھیڑے جھگڑے ختم کیوں نہیں کریندے؟ ایہہ جھیڑے ختم تھی سکدے اگر اساں خود غرضی، لالچ اور جیہڑی سیاست ہے، اوہ لٹریچر اور دھرتی ماں دے نال اونکوں ملا کے اساں جیہڑا وپار کریندے کھڑے ہاں، اوہ نہ کروں۔ اوندے توں اوائڈ کروں۔ ایندے نال بہت سارے مسائل جیہڑے ہن، اوہ حل تھی سکدے ہن۔ اور خواجہ سائیں نے آکھیا ہے کہ سندھ پنجاب دا راجہ، ساڈا دوست دلیں دا نور محمد خواجہ۔ تے میں ایں حوالے نال آہداں کہ سندھ پنجاب دا راجہ، ساڈا دوست دلیں دا غلام فرید سئیں خواجہ۔ بہت شکریہ جی۔ اک دفعہ فیر سارے مہماناں دا اور جناب پروفیسر ڈاکٹر نوید شہزاد ہوراں دا، دیگر مہماناں دا، ساریاں دا جیہڑے تشریف لیائے، بہت شکریہ۔ اور محفل دے اختتام دا اعلان کیتا جاندا ہے۔ طلباء ایتھے تشریف رکھن گے، اوہناں واسطے کجھ ہن کی تناول ما حاضر تاں نہیں، لیکن کجھ انٹرٹینمنٹ the سلسلہ موجود ہے۔ مہماناں اگے درخواست ہے کہ تسی کمیٹی روم وچ تشریف لے چلو، اوتھے چائے دا انتظام۔ مہمان، بہت شکریہ، مہربانی۔ سر۔